الحمد لله. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وعترته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ جنہاں نوں اللہ توفیق دے، پڑھیو الصلاۃ۔ یار، یہ آپ کی باتیں کرنا، کیونکہ میں حضور کا ذکر کرنے لگا ہوں، کیونکہ آپ میرے بھائی ہیں۔ پہلی مرتبہ میں یہاں حاضر ہوں آپ کے گاؤں میں۔ کیا نام ہے اس کا؟ ٹھنڈا مٹھا لونا پیلا۔ ہیں؟ بڑے ٹھنڈے مٹھے ہو تے مہربانی، ذرا مٹھے بن کے رہو، تہاڈی بڑی مہربانی۔ بہہ جاؤ پتر، بہہ جاؤ، بیلیو، بہہ جاؤ۔ سرکار دا ذکر ادب نال سنو۔ پتر، توں وی بہہ جا، سوہنی گھڑی آلیا، بہہ جا ذرا۔ مہربانی، بڑی مہربانی۔ درود شریف پڑھو ذرا، الصلاۃ۔ ماشاء اللہ۔ حق شہریار۔ غوثیہ۔ رضی اللہ تعالیٰ عنہ۔ یا علی۔ واہ واہ۔ لجپال، لجپال۔ ماشاءاللہ۔ گزارش پتہ کی ہے میرے بھائی، ٹائم واہوا سارا ہو گیا ہے، تو میرے چھوٹے بھائی نے اچھی سیٹنگ کر لئی، چھیتی کر لئی۔ تے گزارش ایہہ وے، ادھے تے ماشاءاللہ لمے ہو گئے نیں مسیتے۔ ہاں، اللہ خیر کرے جی۔ تو مینوں لگدے بیچارے کنے عرصے دے جاگے ہوئے سن تے مسیت تے سکون کیتا نہیں، کیونکہ اللہ دا گھر ہے جو سکون واسطے۔ ہاں جی، کیونکہ حضرت صاحب، آ جاؤ، آ جاؤ، ماشاءاللہ عظیم بھائی، چشتی صاحب آئے نیں؟ تساں کلے آئے ہو؟ چلو، چلو، مہربانی، لالیاں آلیو، آ تے گئے ہو نا جی، مہربانی۔ ذرا اک واری حضور دی ذات تے محبت نال درود شریف پڑھو، کیونکہ سرکار دی ذات تے درود پڑھنا بہت بڑا ثواب ہے، اور محمد و آل محمد دی محفل ہے۔ سید زادے تشریف فرما ہن، علماء تشریف فرما ہن، انشاءاللہ میں تھوڑا وقت لاں گا اور حضور دی اولاد نوں زیادہ وقت دیاں گے انشاءاللہ۔ ذرا بابا جی بلند درود شریف پڑھو ذرا، الصلاۃ۔ یا سیدی یا رسول اللہ۔ بھائی جان پڑھیا، ماشاءاللہ، تساں سیانے بندے ہو یار، درود شریف پڑھو۔ میں بالاں نوں تاں نہیں آکھنا نا، تہانوں آکھنا ہے۔ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ جیہدا دل کرے او بندہ میں آکھے شان والا۔ نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا۔ آکھو، نبی کا گھرانہ بڑی شان والا۔ اک منٹ بیٹا، انہاں نوں پڑھن دے جنہاں دے اسی مہمان آں۔ ویکھیے تے سہی، خوبصورت سوہنے شہزادے حضور دے غلام کنے کو مہمان نواز نیں۔ آکھو ذرا، نبی کا گھرانہ بڑی شان۔ جنہوں اللہ توفیق دیوے، حضور دی آل دا ذکر کرو۔ نبی کا گھرانہ۔ آکھو شان والا، حالے تہانوں شرم پئی ہوندی اے۔ اللہ دی قسم، رات دے 12:30 وجے the time ہو گیا اے۔ اس وقت ساری دنیا سو جاندی اے، پر اک خدا جاگدا اے یا زہرا دا بابا مصطفیٰ جاگدا اے۔ جیہڑا خدا نوں راضی کرنے واسطے آلے، بولو نا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ بآواز بلند بولو، نبی کا گھر۔ عطاری صاحب، اس کی ڈیلے اور آواز بڑھا دیں، شکریہ۔ نبی کا گھرانہ بڑی شان والا۔ ہاں، ہے یہ آستانہ بڑی شان والا۔ نبی کا گھرانہ بڑی شان والا۔ اور بڑا خوبصورت جملہ سنیو ذرا، خدا کی قسم۔ محبت سے بولیے سبحان اللہ۔ ٹوپی آلیا توں وی آکھ سبحان اللہ۔ میرے ول ویکھ، میرے ول، میرے ول تک ذرا، میرے ول، میں تینوں سنا رہیا کجھ ذرا، ہیں؟ میرے ول ویکھ ذرا۔ خدا کی قسم، خدا کی قسم کھا کر کہتا ہوں یارو۔ جس کا دل مانے وہ سبحان اللہ کہے۔ شاہ جی، ہن شعر اینا وڈا پیا دینا، تہاڈا دل آکھے گا کہ میں سبحان اللہ آکھاں۔ بابا جی، اس دل دا میں ذمہ دار نہیں جیہدے دل وچ حسین نہ ہووے، لیکن الحمدللہ اس خوبصورت جامعہ دے اندر سٹیج توں لے کے او سیڑھیاں تک جیہڑے بھرا بیٹھن، تھلے بیٹھن، انہاں سنگیاں وچ ہو نہیں سکدا کہ کوئی حسینی نہ بیٹھا ہووے، زہرا دے پتراں دا نوکر نہ بیٹھا ہووے۔ جملہ سنیو ذرا، خدا کی قسم کھا کر کہتا ہوں یارو، خدا کی قسم کھا کر کہتا ہوں یارو، کیا ہے زینب کا نانا بڑی شان والا۔ ہے زینب کا نانا بڑی شان والا۔ جنہاں جنہاں نوں حضور سوہنے لگدے نیں، آکھو ہے زینب کا نانا بڑی شان والا۔ اگلا شعر سنو، پھر اگلا خطاب کریے ذرا، سبحان اللہ دی آواز۔ نبی کے صحابہ، نوجوانو تسی بولو، نبی کے صحابہ، نبی کے صحابہ۔ میں قرآن پڑھ رہیا، محمد رسول اللہ۔ قرآن دا 26واں سپارہ، والذین معہ اشداء علی الکفار۔ نبی کے صحابہ، قادری صاحب، نبی کے صحابہ سبھی محترم ہیں۔ نبی کے صحابہ سبھی محترم ہیں، کسی میں کوئی جھگڑا نہیں ہے، اختلاف نہیں ہے، لڑائی نہیں ہے۔ قرآن گواہ ہے، میری بات نہیں ہے، قرآن کی بات ہے۔ جو قرآن کو نہیں مانتا وہ بے ایمان چٹا کافر ہے۔ قرآن کی بات ہے، قرآن نے کہا ان میں کوئی اختلاف نہیں ہے، یہ آپس میں شیر و شکر ہے۔ سنو، نبی کے صحابہ، یا تے میری گل سمجھ نہیں آ رہی۔ ہیں؟ ہن میرے کول ڈگڈگی تے ہے نہیں جیہڑی میں وجاواں۔ بڑی مہربانی۔ سنو، نبی کے صحابہ سبھی محترم ہیں، نبی کے صحابہ سبھی محترم ہیں، پر سبھی کا یارانہ بڑی شان والا۔ ہن کوئی قسمت والا بندہ ہتھ چک کے بولے، نعرہ حیدری۔ ہاں، سبھی کا یارانہ بڑی شان والا۔ ہاں، نبی کا گھرانہ بڑی شان والا۔ ہے یہ آستانہ بڑی اللہ ضرور بولو جنہاں نوں سمجھ آ رہی ہے۔ نبی کا گھرانہ بڑی شان والا۔ میرے بچے، میرے نوجوان بھائی، میرے ہر عمر تسی آکھو، نبی کا گھر بڑی شان والا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا توں بعد درود حضور نبی اکرم، رحمت دو عالم، شفیع محترم، امام الانبیاء، شب اسریٰ کے دولہا، جان کائنات بلکہ جان جہان کائنات، تاجدار کائنات، تاجدار انبیاء، خدا دی خدائی دا شہنشاہ۔ قبلہ حافظ صاحب نے ماشاءاللہ تہاڈا بڑا ذوق دسیا نا کہ تسی ہک واری آؤ نا ساڈے کول۔ تے سرکار دے غلاماں دا پیار ویکھیا جے، تہاڈے پیار وچ کوئی شک نہیں، تہاڈی محبت اور تہاڈے خلوص وچ کوئی شک نہیں، بس تھوڑی جی جھجک ہے، تھوڑی جی جھجک ہے بھئی یار، میں سرائیکی بندہ تے سرائیکی تے آہدن سائیں، اگر بندہ بول پیا نا تے سویرے ویسے جند وڈا بولیندا بیٹھا۔ جند وڈا بولیندا بیٹھا یار۔ او بندے مولوی صاحب نے سبحان اللہ بیٹھا آہدا۔ سبحان اللہ آکھن نال پتہ کے کم، دو کم ہوندے نے۔ ہک تے سبحان اللہ آکھن نال نا، عطاری صاحب، شیطان نس جاندا ہے۔ شیطان نس جاندا ہے، نس جاندا ہے، نس جاندا ہے۔ تے دوجا کم اے وے کہ اللہ راضی ہو جاندا ہے۔ تے جیہڑا اللہ نوں راضی کرنا کہ او سبحان اللہ آکھے، ماشاءاللہ، بڑی مہربانی۔ تمام حمداں، تمام ثناواں اس خالق کائنات واسطے، میرے مالک حبیب کبریا جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ حضور دی بارگاہ چ کروڑاں، ارباں، لکھوکھاں درود و سلام دے نذرانے۔ اج دی ایہہ سالانہ خوبصورت محفل پاک بسلسلہ راکب دوش مصطفیٰ، جگر گوشہ سیدہ کائنات، گل گلشن سیدہ زہرا بتول، حضرت امام عالی مقام، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی یاد دے اندر اس خوبصورت جامع مسجد دے اندر سرکار دی محفل پاک جاری و ساری ہے اور اس علاقہ جامع مسجد بہار مدینہ ٹھٹھہ مٹھا، ماشاءاللہ، نام بڑا سوہنا یار، صحیح گل ہے۔ ہاں، ایہہ میں ہن ٹھڈا آکھاں تے او وی ٹھیک ہے، کہ کوئی ٹھڈے ہو نا تسی۔ ہیں، ماشاءاللہ، مٹھے ہو، چوری کھاؤ شالا۔ میرے پیارے بھائیو، جامع مسجد بہار مدینہ اور اس خوبصورت گاؤں کے باسیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی پیاری محفل پاک سجاون والے پوری انتظامیہ نوں میں مبارکباد پیش کرنا، بالخصوص درویش اہل سنت، حافظ قرآن، قاری قرآن، جناب عزت مآب محترمی و مکرمی، جناب عزت مآب، جناب قبلہ حافظ محمد صابر حسین قادری صاحب، جو کہ انتہائی درویش بھی نے، اور تہانوں پتہ ہے میری سرکار دے غلامو، بظاہراً تے انہاں دیاں دنیاوی اکھاں کوئی نہیں، پر رب نے دل دی اکھ ضرور عطا کیتی ہے۔ حافظ صاحب واسطے میں دعا گو ہاں، اللہ کریم، اللہ آپ نوں صحت تندرستی عطا فرمائے، اللہ شفائے کاملہ عطا فرمائے۔ میں اپنے قبلہ دی پوری انتظامیہ نوں، بھائی عمر حیات صاحب، سکندر سلطانی صاحب، جناب محترم عباس علی، بھائی منشا صاحب، حسن علی سیالوی صاحب، ماشاءاللہ، محسن علی سیالوی صاحب، احسان الہی صاحب، جناب حسنین خالد صاحب، بھائی مرتضیٰ ریاض صاحب، ذاکر حسین سیالوی صاحب، وسیم صاحب اور فیصل نذیر صاحب، ارسلان ماجد صاحب، پوری ٹیم نوں مبارکباد پیش کرنا۔ اللہ انہاں بچیاں نوں عمر خضر عطا فرمائے اور گاؤں والیاں نوں جنہاں نے مل کے اہتمام کیتا ہے، اللہ سب نوں عزت اور شان عطا فرمائے۔ میرے مسلک دے عظیم علماء کرام تشریف فرما ہن، جنہاں دے نام توں واقف نہیں، اور رستے چ میں قبلہ علامہ قاری محمد وارث قادری صاحب قبلہ تشریف فرما، میں وارث صاحب، ہاں، میں اجازت سن تے میں انہاں گڈی چ پھڑ کے بٹھا لیا۔ میں کہیا، تسی کدھر جاؤ؟ انہاں آکھیا، جی بس اسی لیٹ ہو جانا ہے، بھئی اتھے نعت شریف بہت ہے۔ میں کہیا، تسی آؤ نا انشاءاللہ۔ بہرکیف، سوہنیاں نعتاں سنگیاں پڑھیاں، فریدی صاحب نے بہت ہی خوبصورت ذکر کیتا، بہت ہی پیارا پڑھیا۔ اللہ سب دی عمر دراز فرمائے۔ اور انشاءاللہ العزیز میرے توں بعد سید السادات حضور دے اولاد زہرا پاک دے بیٹیاں نے سرکار دا ذکر خیر کرنا ہے۔ میں نوکر بن کے حضور دی بارگاہ چ نوکری پیش کرنا۔ اللہ تہاڈی میری حاضری قبول فرمائے۔ جناب بھائی عبدالرؤف صاحب اور جناب محترم جناب عابد حسین صاحب، میرے قبلہ بابا جان، جنے بیٹھے ہو میرے بھائی چھوٹے، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ تساں سبحان اللہ آکھو، میں اللہ دا قرآن سناواں ذرا تہانوں۔ مختصر، کوئی لمبی چوڑی بات نہیں انشاءاللہ العزیز، کیونکہ میں بڑا لمبا سفر کرنا ہے، صبح بھی شب و روز۔ میں حافظ صاحب نوں عرض کردا رہیا، میں کہ حضور ذرا جلدی جلدی مینوں پڑھا دیوے۔ انہاں آکھیا، توں آ تے سہی نا، توں آ تے سہی نا۔ تو بہرکیف، اینا مولوی گھنٹہ بہہ کے کسے نوں سندا نہیں، میں تہاڈے دو نعت خواناں نوں وی سنیا ہے۔ کیوں قبلہ، میں دو نعت خوان سرکار دے نوں سنیا، صرف عبادت سمجھ کے۔ سمجھ سمجھ مینوں پہلے دی تے آئی ہے، بعد وچ کوئی نہیں آئی۔ تو سرکار دے غلامو، میں عبادت سمجھ کے سرکار دا ذکر ضرور سنیا۔ بہت شکریہ، تسی سبحان اللہ آکھو، میں قرآن پڑھاں ذرا۔ قبلہ قادری صاحب، بڑی مہربانی ذرا۔ آؤ، رب العالمین دا قرآن بیان کردا نبی دے گھرانے دی عظمت، حضور دے غلام بیٹھے نے، اللہ دا قرآن پڑھن لگا، جنہاں نوں چنگا لگا، سینہ منور ہو جائے تے سبحان اللہ ضرور آکھیو۔ پہلے قرآن سن کے، اللہ دا قرآن بیان کردا ہے، فرما، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ جناب محترم، میرے بھائی محمد افتخار الحسن صاحب، توجہ کرنا میری سرکار دے غلامو، ایہدا ترجمہ اے وے، قبلہ ایکو ذرا کم، آواز بڑھا دینا، ایکو ذرا کم، اللہ آپ کو سلامت رکھے۔ اللہ حضور بابا جی قبلہ محمد الیاس قادری رضوی قادری سرکار دا سایہ ساڈے ساریاں تے قائم و دائم فرمائے۔ اللہ انہاں دا صدقہ تہاڈے کاروبار، رزق، مال، جان وچ برکت عطا فرمائے۔ میں رب کائنات دا قرآن پڑھن لگا اور نبی دی حدیث پڑھاں گا۔ میری سرکار دے غلامو، ذرا تسی توجہ نال بیٹھو گے تے انشاءاللہ ایمان باغو باغ ہو جائے گا، دل سوہنا ہو جائے گا۔ پھر جدوں پیار سے بیٹھو گے تے بیٹھے تے تسی جناب اک خوبصورت علاقے دے اندر، ٹھڈا مٹھا دے اندر ہو، پر تہاڈیاں نظراں میں مدینے والے نال جوڑ دینیاں نے، اگے حسین جانے، تسی جانے۔ نعرہ مہربانی لجپال، لجپال میرا ویر، اللہ میرے بھائی دیاں عزتاں نوں سلامت رکھے۔ ایدے میرے نیڑے آ جاؤ ذرا۔ سرکار مدینہ علیہ السلام دے غلامو، شالا جیوندے وسدے رہو۔ سرکار دے غلامو، میں ٹائم دیاں گا، وقت دیاں گا نعرے دا، لیکن میں کچھ گلاں کر لواں، عرض کر لیاں جس مقصد لئی میں آیا واں۔ مینوں مولا دی عزت و جلال دی قسم ہے، کوئی بندہ میرے تے روپیہ سٹے یا نہ سٹے، میں راضی ہاں، پر ہتھ جوڑ کے آہنا، قرآن سمجھ لیا جے، نبی دی حدیث نوں سمجھ لیا جے۔ کائنات دی دولت وی ایہی ہے، آخرت دی دولت وی ایہی ہے۔ میرے سرکار مدینہ علیہ السلام دے غلامو، آؤ قرآن دی آیت پڑھیے۔ بیٹا توجہ کریا جے ذرا، اگر سمجھ آ رہی ہے تو سبحان اللہ آکھو ذرا، اک واری پیار سے بولو۔ جیہڑا بندہ سبحان اللہ نہیں کہہ سکدا، اوہنوں حافظ صابر حسین قادری ولوں وی اجازت ہے، انتظامیہ بچیاں ولوں وی اجازت ہے، میرے ولوں وی اجازت ہے، کیونکہ بیلیو، میں اس زبان دا کی کرنا ہے جیہڑی کھڈیاں تے بولدی ہے، اپنے بڈھڑے ماپیاں دے سامنے چڑ چڑ کر کے بولدی ہے، اپنی چٹی والاں والی ماں دے سامنے بے حیائی کر کے بولدی ہے۔ چپ ادوں لگ جاندی ہے جدوں حسین دا ذکر ہوندا ہے۔ جھلیا، میں انہاں زباناں نوں کٹ کے سڑک تے سٹ دیاں، جیہڑی زبان حضور دے ناں تے نہیں بولدی۔ اج توں بول، حشر والے دن حسین دا نانا تیرے ناں تے بول پوے گا۔ آؤ میرے سرکار دے غلامو، آؤ قرآن دی آیت دا ترجمہ سنو۔ اللہ فرماندے نے، محبوبا، قل لا أسألكم، اللہ مخاطب اپنے محبوب ول۔ ناراض ہو گئے ہو؟ ہتھ چا چاؤ چا جیہڑے ناراض بیٹھے ہو۔ آمین۔ ویکھو ناراض بیٹھے ہو، مولوی جی اگے کرسی تھلے پئی ہے، مڑ اتے آ گئے ہیں، اتوں فیر تھلے گئے ہیں، فیر اتے آ گئے ہیں۔ پر یار، اے عزت مینوں تساں نہیں دتی، اے عزت مینوں کسے چودھری نہیں دتی، اے عزت حسین دے نانے مدینے والے مصطفیٰ نے دتی۔ میری تے اوقات اتنی ہے عظیم صاحب، اوقات اتنی ہے، جب تک کوئی پوچھتا نہ تھا، جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا، تو نے خریدا تو انمول کر دیا۔ کیونکہ جیہڑا اس در دا نوکر ہو جاندا ہے، فیر اوہ دنیا تے وی عزت کماندا ہے، آخرت تے وی عزت کماندا ہے۔ اے تسی حضور دی محبت لے کے بیٹھے ہو، رات دے 12:45 وجے، مولا تہانوں ہور عزتاں عطا فرماوے یار۔ اللہ مخاطب ہے اپنے محبوب ول۔ میں بارہا بارہا مرتبہ تہانوں کہہ رہیا، بس ٹھیک ہے قادری صاحب، بسم اللہ، آپ تکلیف نہ کریں۔ میں بارہا مرتبہ عرض کر رہیا، بھائی تسی بولو، بھائی توجہ ہے؟ بھائی جی تسی میرے ول ویکھو، ایہہ میں تہانوں مخاطب ہو رہیا تاکہ پوری تہاڈی یکسوئی پوری توجہ میرے ول ہووے۔ علامہ صاحب قبلہ، پوری توجہ میرے ول ہووے۔ ایماندار نال دسیا جے، میں بھراواں نوں اک سوال کرنا چاہنا، جواب تساں عطا کرنا اے۔ جدوں رب اپنے محمد نال گلاں پیا کردا ہونا اے، محمد رب نال گلاں کردا ہووے، کتنا خوبصورت چہرہ ہونا اے۔ سرکار دے غلامو، آؤ میرے لجپال نبی دے غلامو، میں جناب دے اکھاں دا وضو کراواں تے فیر اجازت۔ میں وقت اللہ دی قسم زیادہ نہیں لینا، سید بیٹھے نیں، کیونکہ میں خود احترام کرنا حضور دی اولاد دا، حضور دی نسل دا۔ اسی سارے غلام رسول کائنات دی اولاد دے، تے کہ ذکر وی سیدزادیاں دا کرنا اے نا، ذرا توجہ فرماؤ ذرا۔ اللہ دا قرآن آہندے، محبوب کہہ دو، قل لا اسألکم۔ اس آیت کریمہ دا شان نزول اے وے، حضور دے انصار صحابہ میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہو گئے، عرض کردے نیں، یا رسول اللہ، لجپالا، بظاہراً تے تسی خدا دی خدائی دے شہنشاہ ہو، بے شک، کوئی شک نہیں کملی والیا، خدا دی خدائی دے شہنشاہ ہو، تہاڈے گھر خزانہ دی کمی کوئی نہیں، پر کملی والیا، دنیا تے رہن واسطے آقا، اسی ویہنے آں صبح توں لے کے شام تک ہر غلام تہاڈے گھر توں لنگر کھا کے جاندا اے۔ آقا، تہاڈا کوئی کاروبار نہیں، کوئی کام کاج نہیں۔ آقا، تہاڈے کول بظاہراً کوئی مال و متاع نہیں، پر میرا محبوب، انا اعطیناک الکوثر، انا اعطیناک الکوثر، خزانیاں دا بادشاہ اے۔ لیکن میری سرکار دے غلامو، صحابہ نے عرض کیتی، آقا، اساں تہانوں مال پیش کرنا چاہنے آں، اساں تہانوں مال و متاع دینا چاہنے آں، آقا، اساں تہاڈی خدمت کرنا چاہنے آں۔ میرے مصطفیٰ دے غلامو، ٹھڈا مٹھا دے رہن والے شہزادیو، نوجوانو، حضور دے اصحاب و آل محمد دے غلام بیٹھے ہو، توجہ نال سماعت کریا جے ذرا گفتگو نوں۔ جناب مصطفیٰ کریم دے صحابہ، میں علماء دی نظر جملے عرض کرنے آں تے دعا اپنے بھائیاں توں لینی اے۔ سجے کھبے میرے قراء حضرات علماء بیٹھے نیں۔ میرے نبی دے غلامو، لجپال مصطفیٰ دی بارگاہ دے اندر صحابہ عرض کردے نیں، کملی والیا قبلہ، حاجی صاحب، کملی والے محبوب، اج اسی تہاڈی خدمت کرنا چاہنے آں، اجازت دیو۔ میرے نبی علیہ السلام نے فرمایا، کس چیز دی خدمت؟ عرض کردے نیں، کملی والیا، نماز ملی اے تیرے صدقے نال، روزہ، جنوں سمجھ آ سبحان اللہ آکھی جانا، باقی میں پڑھی جانا۔ نماز ملی اے تہاڈے صدقے نال، روزہ ملیا تہاڈے صدقے نال، ایمان ملیا تہاڈے صدقے نال، قرآن جیسی کتاب ملی اے تہاڈے صدقے نال، سوہنا سخاوت ملی اے تہاڈے صدقے نال، اج حج نصیب ہوندا اے تہاڈے صدقے نال، اج عمرہ نصیب ہوندا اے تہاڈے صدقے نال۔ جیہڑا گونگا اے او ذرا سینہ دے نال، گونگا بندہ زبان تے سر نیچا کر لوے، کیونکہ گونگے دی مجبوری اے، او بول نہیں سکدا۔ جیہڑا رسول دی عزت دی خاطر آیا بیٹھا ضرور بولی جائے۔ نماز ملی اے سوہنا تیرے صدقے نال، قرآن ملیا تیرے صدقے نال، زکوٰۃاں ملیاں تیرے صدقے نال، حج ملیا تیرے صدقے نال، عمرہ ملیا تیرے صدقے نال، قرآن جیسی کتاب ملی آقا تہاڈے صدقے نال۔ بلکہ انج گل مکدی مکاواں سوہنیا، اسی تے جہنم دے قابل ساں، تساں سانوں جنت دا مالک بنایا اے، سانوں جنت ملی اے تہاڈے صدقے نال۔ آقا، سانوں رب وی ملیا اے تے تیرے صدقے نال ملیا۔ ہم کون جانتے خدا کون، ہم کون جانتے خدا کون ہے۔ اسی تے بتاں دی پوجا، توجہ ہے یار کوئی نہ، تہاڈی مہربانی۔ اسی تے بتاں دی پوجا کرنے والے ساں شاہ جی۔ اج سارے بول کے آہندے نیں، لجپالا، اسی نہ ساریاں چیزاں اج تساں سانوں دتیاں نیں، تہاڈی خدمت کرنا چاہنے آں۔ میں کوئی جملہ بولے اپنے بھائیاں واسطے۔ میرے مصطفیٰ کریم نے انج آسمان ول چہرہ اٹھایا اے، ادھروں یار دی یار نال اکھ ملی اے، ادھروں رحمت دی تار ہلی اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، علماء اہل سنت۔ بہت شکریہ۔ لجپال، لجپال پیر سیال۔ آستانہ عالیہ مدینہ شریف۔ آکھو نا زندہ باد آستانہ عالیہ مدینہ شریف۔ میری سرکار نے، میری توجہ، گل سمجھ آ رہی میرے بھائیوں؟ عطاری صاحب، میری بات سمجھ آ رہی ہے آپ کو؟ قبلہ بابا جان، سمجھ آ رہی ہے؟ بھائی، آپ کو بھی آ رہی ہے؟ میں ایسے تو نہیں گلا پھاڑ رہا، تو سمجھ بھی آ رہی تہانوں کوئی نا؟ سلامت رہو، سبحان اللہ آکھے نا کلے پتر، کلے ہتھ چمن نال گل نہیں بننی، سبحان اللہ آکھ ذرا۔ بڑی مہربانی۔ احباب ذی وقار، میرے رسول کائنات سرکار نے جو آسمان میں نظر اٹھائی، ذرا میرے ول توجہ کرنی، تہانوں مزہ آئے گا انشاءاللہ جی، لطف آئے گا۔ تہاڈے بیٹھن دی، میں سرکار دے غلام، حضور دی بارگاہ چ پہنچانا، سیدزادیاں دی نگاہ کرم، سرکار دی اولاد دی، انہاں نگاہ کرنی ہے، میں انہاں دے نانے دی بارگاہ چ پہنچا دینا ہے۔ اگے تسی جانو، بتول دا بابا مصطفیٰ جانے۔ گل سنیں، سرکار دے آسمان، مولا میرے یار آئے بیٹھے نیں۔ ذرا یار بن کے بولو، آ ذرا میرے، اج یار بن جاویے۔ اج ذرا سارے سٹیج توں لے کے آخری براواں تک یار بن جاویے نا۔ ہیں؟ سرکار نے آسمان ول، یا اللہ، میرے یار آئے بیٹھے نیں۔ اچھا، ہک گل ہور کراں، اجازت ہووے تاں۔ سیالوی صاحب، او جنہوں رسول کائنات آکھن میرا یار ہے۔ علامہ صاحب، قادری صاحب، قبلہ بھائی جان، جنہوں حضور، بھائی عبدالرؤف صاحب، جنہوں سرکار آکھن بھئی اے میرا یار ہے، ایمانداری نال دسیا جے، خدا دی عزت و جلال دی قسم ہے، او پھر صرف رسول دا یار نہیں۔ تساں نہ بولے، میں بس کر چھوڑا سا، میں حاضر ہو گیا۔ ہاں، حافظ صاحب ولوں مینوں کوئی پابندی نہیں۔ انہاں آکھیا توں آ جا، بھاویں پڑھیں نہ۔ حافظ صاحب کتے ناراض نہ ہو جاوے۔ اچھا، ماشاءاللہ جی۔ سلامت رہو ذرا۔ مسکرا کے سبحان اللہ آکھو ذرا۔ تے مسکراہٹ وی اک صدقہ ہے۔ مولا علی پاک سرکار فرماندے نیں، مسکراہٹ اک منہ دا صدقہ ہے۔ تے جیہڑا بندہ انج کر کے بیٹھا ہووے تے اوہدے گھر وچ وی کدی سکھ نہیں آیا۔ اوہدے گھر وچ وی کدی سکھ نہیں آ۔ تے جیہڑا درِ مصطفیٰ تے بہہ کے منہ وٹ کے بیٹھا ہووے، پھر اوہدے گھر وچ کدی سکھ نہیں ملیا۔ سکھ اوہنوں ملدا ہے جیہڑا محمد دے سامنے مسکراندا ہووے، کدی بلال بن کے اٹھدا ہے، کدی صدیق۔ شاباش۔ شاباش۔ حق ساریا۔ نعرۂ غوثیہ، نعرۂ حیدری۔ اصل میں گزارش کراں، اصل گزارش پتہ کی ہے؟ ادھے وچ بندے بیٹھے نیں بے وضو۔ میں باہروں سگریٹ پیندے بندے ویکھے جیہڑے مسیت چ آ کے وڑ گئے۔ باہروں ہک دوجے نوں گالاں کڈھدے مسیت وڑ گئے۔ میں سچی گل، او جیہڑا مولوی ممبر تے بہہ گل سچی نہیں کردا، او مولوی نہیں۔ تے گل پیا کرنا سچی۔ تے جدوں بندہ، شاہ صاحب، بے وضو ہو کے بیٹھا ہووے نا، اتھے مولوی ماں دا وی سر تل لا لوے، اتھے روحانیت کدی نہیں چڑھدی۔ روحانیت ادوں چڑھدی ہے، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری بہشتی، خواجہ غریب نواز سرکار اپنے آستانے تے بیٹھے تے اک تہاڈے جیہا غریب آیا۔ اوں آکھیا، حضور، اے میں روٹی لئی ودا، اپنے گھروں پکا کے لے آیا تہاڈے واسطے، اینوں کھاؤ۔ آپ نے دو چار لقمے لئے تے نال مرید بیٹھا، انہاں آکھیا، حضور، تہانوں روزہ آہی۔ فرمایا، پتر، تینوں پتہ نہیں روزے دی قضا وی ہے، ایہدا کفارہ وی ہے، پر دل ٹٹے دا تے قضا وی کوئی نہیں تے ایہدا کفارہ وی کوئی نہیں۔ ایہدی قضا وی کوئی نہیں۔ تے سجنو، جدوں وی حضور دی بزم وچ آیا کرو، اے میں پردیسی ہتھ بنھ کے پیا آہنا، سرکار دی محفل وچ جدوں آیا کرو، باوضو ہو کے آیا کرو، سوہنا لباس پا کے آیا کرو، سراں نوں ڈھک کے آیا کرو۔ اللہ دی قسم، جدوں انج آؤ گے نا، پھر کوئی تے خوش نصیب ہووے گا جیہدے کول مصطفیٰ کملی والا خود تشریف لے کے آئے گا۔ ہن رل کے بیٹھیاں، چلو، جیہڑا باوضو بیٹھا ہے، بزرگ وچ بیٹھے نیں، اللہ انہاں دیاں داڑھیاں دا صدقہ سب دی حاضری قبول فرمائے۔ سبق کتھے پہنچیا بھائی جان؟ حضور نے، شاباش۔ اے ویکھو نا، کچھ تھوڑا سا میرے پڑھن دا مینوں فائدہ ہو رہیا، جناب دے سنن دا چس آ رہیا۔ یا اللہ، یار آئے بیٹھے نیں۔ تے جدوں تار اڑی نا، لگی نا اکھ یار نال، محبوب بولو ہاں، مولا یار آئے بیٹھے نیں تے آئے نیں خدمت کرن۔ مولا للہ، فرمایا، سوہنا نہیں، پر میں تینوں اک طریقہ دسنا، طریقہ رب دا ہے، زبان مصطفیٰ دی ہے۔ طریقہ رب دا ہے، زبان مصطفیٰ دی۔ بھائی، طریقہ رب دا ہے، زبان مصطفیٰ دی۔ کی طریقہ ہے؟ یا اللہ، انہاں نوں کی آکھاں، یاراں دا دل وی نہ ٹٹے، کوئی میرے سجناں نوں طعنہ وی نہ مارے۔ ہائے ہائے۔ کوئی میرے محبوباں نوں طعنہ وی نہ مارے کہ محمد دے بوہے تے گئے نیں تے انج خالی واپس آ گئے نیں۔ مولا، کی طریقہ ہے؟ فرمایا، الا المودۃ فی القربیٰ۔ طریقہ ہے وے، انہاں ساریاں چیزاں دا بدلہ دینا ہی چاہندے جے نا، تے رب پیا محبوب نوں آہندا تے محبوب اپنے یاراں نوں پیا دسدا ہے، اپنے غلاماں نوں پیا دسدے نیں۔ پئے فرماندے نیں، ساریاں چیزاں دا اجر ہی دینا چاہندے تے مڑ انج کرو، میری فاطمہ نال وی پیار چا کرو، میرے علی نال وی پیار کرو، میرے حسن تے حسین نال وی پیار کرو۔ آؤ میرے لجپال نبی دے غلامو، میں زیادہ وقت نہیں۔ سرکار دے غلامو، مینوں کم از کم 20 توں 25 منٹ خطاب کردیاں ہو گئے، باقی 20 منٹ دا مہمان جناب دا۔ جناب لجپال نبی دے غلامو، صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم، اے کملی والے آقا، اگر اسی انہاں نال پیار کریے، انہاں دی محبت ساڈے تے واجب ہو گئی ہے، عین فرض عین واجب ہو گئی ہے، آقا انعام ملے گا، انعام کی ملے گا؟ آمنہ دے لال فرماندے نیں، علماء تشریف فرما نیں، آمنہ دے لال مصطفیٰ کریم علیہ السلام فرماندے نیں، اے میرے غلامو، جنہاں میری اہل بیت نال پیار کیتا، رب اوہنوں جنت عطا فرما دوے گا۔ اج جناب سرکار دے غلام، لجپال دے غلامو، بڑی مہربانی لالا جی، بہت تہاڈا شکریہ۔ اللہ تہاڈے حسن سلوک نوں آباد و شاد رکھے ذرا۔ الحمدللہ، اج ٹھٹھے مٹھے والے ہو، جتنے تسی محفل سجا کے بیٹھے ہو، چھتاں تے، تھلے اتے، میریاں دھیاں، بیٹیاں، بھیناں، عزت دے لائق میریاں ماواں بیٹھیاں نیں، میں سب دی عزت نوں سلام کرنا۔ اج اوس حدیث پاک وچ تسی تے میں شامل ہاں، جیہڑی حدیث واسطے میرے آقا نے دعا کیتی، اللہم ہؤلاء اہل بیتی، یا اللہ، اے میری اہل بیت، ایہدے نال تسی وی پیار کرو، میں وی پیار کرنا واں۔ جیہڑا تیسرا جملہ میری سرکار نے ارشاد فرمایا، میں صدقے جاواں زہرا دے بابے دی بولی توں، آمنہ دے لال مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا، میرے اللہ، جیہڑا جیہڑا میری اہل بیت نال پیار کرے، اوہدے تے توں وی راضی ہو جا، تیرا یار مصطفیٰ وی راضی، مصطفیٰ وی راضی ہو گیا ہے۔ فیر اسی حدیث نعمت واسطے سرکار دی اہل بیت نال پیار کر کے آنے، رکھ کے دل وچ پیار علی دیاں بچیاں دا، بن جا تابعدار علی دیاں بچیاں۔ جیہڑا جیہڑا علی دے بچیاں دا نوکر بیٹھا، ہتھ چک کے بولے ذرا، بن جا تابعدار علی دیاں بچیاں دا، بن جا تابعدار علی دیاں بچیاں دا۔ جیہڑا جیہڑا علی دے بچیاں دا نوکر ہے، اوہی بولے، باقی نوں اجازت ہی نہیں ہے۔ رکھ کے دل وچ پیار علی دیاں بچیاں دا، بن جا تابعدار علی دیاں بچیاں۔ میریاں بیٹیاں، میریاں دھیاں، ماواں، تسی ہتھ نہیں چکنے، بس تسی سرکار دا ذکر سنو ذرا۔ رکھ کے دل وچ پیار علی دیاں بچیاں دا، بن جا تابعدار علی دیاں بچیاں۔ جنہاں دے ہتھ میرے غازی عباس توں وڈے نیں، نہ چکیا جے۔ جیہڑا نوکر بیٹھا، نوکری کر کے آکھے، رکھ کے دل وچ پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے بچیاں۔ شاباش حاجی صاحب، ہر بندے دا ہتھ کیچ کریا جے ذرا۔ رکھ کے دل وچ پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے بچیاں دا، ہاں، بن جا تابعدار علی دے بچیاں دا۔ اور قبلہ شاہ جی، آپ کی نذر ایک شعر کر رہا ہوں۔ منگ لے راغب جنے پتر منگنے نی، منگ لے راغب جنے پتر منگنے نی۔ کیوں؟ اج لگیا اے دربار علی دے بچیاں دا۔ نعرہ حیدری، حیدری۔ اج لگیا اے دربار علی۔ جیو جیو، ماشاءاللہ۔ منگ لے راہب جنے پتر منگنے نیں۔ اچی بولو، اچی بولو، سبحان اللہ ذرا۔ کنجوس بندہ، نیلے چولے آلا، توں وی سبحان اللہ آکھ چا، مہربانی ذرا۔ اے بھائی نوں دھکا ماریں ذرا، آکھیں سبحان اللہ، آکھ ذرا میرا بیلیا سبحان اللہ۔ بڑی مہربانی ذرا۔ منگ لے راہب جنے پتر منگنے نیں، منگ لے راہب جنے پتر منگنے نیں۔ کیوں؟ اج لگیا اے دربار علی دیاں بچیاں دا۔ اج لگیا اے دربار علی دیاں بچیاں دا۔ بن جا تابعدار علی دیاں بچیاں دا۔ احباب ذی وقار، سبحان اللہ کی آواز آ، حدیث مصطفیٰ سنو۔ علی دیاں بچیاں دا۔ سبحان اللہ ایک بار محبت سے بولیے، پیار سے بولیے۔ سنی بولو، اہل بیت کے نوکر بولو۔ دعا کرنا، یا اللہ، جیہڑا اچی سبحان اللہ آکھے، اج راتی غازی عباس دی زیارت ہو جائے۔ میں سٹیج تے ویکھنا، جیہڑا چودھری نہ بولیا، مینوں دکھ ہونا اے۔ مولا، جیہڑا بندہ اس توں اچی سبحان اللہ آکھے، اج راتی مولا امام قاسم دی زیارت ہو جائے۔ ہن اس بندے نوں میں سبحان اللہ دی دعوت پیا دینا، جیہدا ایمان خوش بخت ہوسی۔ مولا، جیہڑا بندہ اس توں اچی سبحان اللہ فرمائے، اج راتی سو جائے، آقا دی دید ہو جائے، گناہگار دی عید ہو جائے۔ بابا جی، توجہ ہے؟ میری گل سمجھ آ رہی ہے چاچا جی؟ بس بابے نوں سمجھ آ گئی تے مڑ گل بن گئی۔ کیوں قبلہ؟ بابے، حضور نے دعا کیتی، اللہم ہؤلاء اہل بیتی۔ اچھا، ہک ہور گل کردا جاواں ذرا، ہک مسئلے توں میں تھوڑی ونڈ کر دیاں۔ اللہ اکبر۔ حضور نے منگی دعا، حضور نے منگی، ذرا اچی بولو۔ حضور نے منگی، غازی صاحب the board لائے تے بول وی سہی ذرا۔ حضور نے منگی دعا۔ اچھا، اج اساں دعا منگدے ہاں، بابا جی دعا منگدے، قاری صاحب دعا منگے، شاہ جی دعا منگے، بھائی دعا منگے، تے ساڈے تے فتویٰ جھڑ ٹھکدا ہے۔ دعا کہاں سے نکلی ہے؟ یہ دعا کیوں منگدے ہو؟ میں کہ میں نہیں منگی، جو شرک مٹانے رسول آیا، اس نے مانگی ہے۔ جو شرک کا خاتمہ کرنے والا نبی آیا، اس نے مانگی ہے دعا۔ اگر دعا کرنا چنگا کم نہ ہوندا تے حضور ہتھ کدی چکدے؟ نہ بولو، متاں اتھے تسی لمے پے جاؤ، نہ بولو۔ حضور دعا واسطے ہتھ اٹھاندے نا، حضور نے دعا واسطے ہتھ اٹھائے، اللہم ہؤلاء اہل بیت۔ علماء بیٹھے نیں، حدیث غلط ہووے میں ذمہ دار ہاں۔ اہل بیت، مولا میری اہل بیت ہے، میری اہل بیت ہے، میری اہل بیت ہے۔ ایہدے نال میں وی پیار کرنا، توں وی پیار کریں، جیہڑا جیہڑا۔ اے جیویں میرے حضور دے عاشق بیٹھے، جیہڑا جیہڑا، قادری صاحب بیٹھے نیں، بھائی جان بیٹھے نیں، کہ علامہ صاحب تشریف فرما نیں، بھائی بیٹھے، بزرگ بیٹھے، دھیاں بیٹھیاں، بھیناں بیٹھیاں، عزت دے لائق۔ جیہڑا جیہڑا انہاں نال پیار کرے، مولا توں وی پیار کریں تے میں وی پیار کرنا۔ اے جملے کنہاں دے نیں؟ کوئی مسیت دے مولوی دے؟ بادشاہی مسیت دے مولوی دے؟ داتا صاحب دے مولوی دے؟ فیصل مسیت دے مولوی دے؟ کوئی وڈی مسیت دے مولوی دے؟ کوئی حضرت صابر صاحب دے اپنے بول نیں، میرے بول نہیں۔ اے لفظ نیں رسول کائنات دے۔ کائنات دی ہر بولی جھوٹی ہو سکدی ہے، حسین دے نانے دی زبان کدی جھوٹی نہیں ہو سکدی۔ میری بات سمجھ آ رہی میرے بھائیوں کو؟ میں آپ کو تنگ تو نہیں کر رہا؟ بور تو نہیں کر رہا اپنے بھائیوں کو؟ اللہ آپ کو سلامت رکھے، اللہ آپ کو آباد و شاد رکھے۔ سرکار نے، حضرات، اس بات توں پتہ چلیا کہ اسی حسین حسین انج نہیں کردے۔ اسی حسن مولا دا ذکر ایویں نہیں کردے، حضور دی اہل بیت دا ذکر علامہ صاحب قبلہ ایویں نہیں کردے۔ اسی اس دعا وچ شامل ہاں جیہڑی دعا بتول دے بابے مصطفیٰ نے کر چھڈی ہے یار۔ آؤ میرے لجپال نبی دے غلامو، آخری بات کر کے اجازت چاہ رہے ہاں۔ میرے لجپال نبی دے غلامو، باقی میرے کول ٹائم اپنے 10 منٹ موجود نیں۔ میں اپنے گھڑی the time note کر لیا، گل جیہڑی کراں گا اس تے ذمہ دار ہاں۔ جناب لجپال نبی دے غلامو، اسی گھرانے نال پیار کرنے آں، خدا دی قسم ہے، عزت والا گھرانہ ہے، شان والا گھرانہ ہے، مقام تے عزتاں میں نہیں دتیاں۔ اس حضور دے گھرانے نوں اللہ نے شاناں عطا فرمائیاں نیں۔ میں اس گھرانے وچوں اک پھل دی گل کرن لگا، علامہ صاحب۔ جناب لجپال نبی دے غلامو، تاکہ جناب دے اکھاں دا وضو کراواں، اجازت چاہواں اس ہستی والا شان دا نام نامی، اسم گرامی جناب شہزادہ امام علی اکبر پاک علیہ السلام ہے، ہم شکل مصطفیٰ، ہم شکل پیغمبر۔ جناب لجپال نبی دے غلامو، جنہاں جاونا تے ہنے ٹر جاؤ۔ جدوں میں اکبر سرکار دا ذکر کرنا شروع کر دیاں، جیہڑا اپنے پتراں نال حیا تے پیار کردا ہے، حسین دے لال دا صدقہ اٹھے گا نہیں۔ اگر کسے نوں جناب نہیں سمجھ آ رہی تے ہنے جا سکدا ہے۔ اگر تسی اٹھ کے گئے تے مینوں دکھ ہونا ہے کہ میں شہزادے دا ذکر کیتا تے میرے ویراں مینوں سنیا نہیں۔ جناب لجپال نبی دے غلامو، جناب اکبر پاک امام حسین علیہ السلام دا لخت جگر۔ علامہ صاحب، میں کتاباں وچ پڑھیا ہے، اک دن جناب مولا حسین علیہ السلام، جناب سرکار مقدس حضور دے روضے دیاں جالیاں پھڑ کے، جناب حسین دے نانے دا انتقال ہو گیا۔ اک دیہاڑے جناب مولا حسین اپنے نانے دیاں روضے دیاں جالیاں پکڑ کے آہندے نے، مولا، توں تے جاندا ہے نا، میرا نانا محمد ٹر گیا، جیہڑا مینوں زبان چساندا ہوندا سی۔ مولا، توں تے جاندا ہے، میرا نانا محمد چلا گیا ہے، جیہدے موڈیاں تے میں سوار بن کے بیٹھدا ساں۔ اگر تینوں ہن سمجھ نہ آوے تے میرے کول ہور الفاظ کوئی نہیں۔ مولا، تینوں تے پتہ ہے نا، جیہدے سینے تے میں کھیڈدا ساں، میرا نانا محمد ٹر گیا ہے۔ قبلہ قادری صاحب، آپ دیاں محبتاں دا بہت شکریہ میرے ویر۔ جناب لجپال مصطفیٰ کریم دے شہزادے نے انج مالک دی بارگاہ چ دعا کیتی، یا اللہ، میں ساری ساری رات اپنے نانے دی یاد وچ گزار دینا۔ مولا، مینوں نانا جی بڑے یاد آندے نے۔ اور رات پوے تے بے درداں نوں، او یارا، نندر پیاری آوے، او درد منداں نوں، او یاد سجن دی، او یارا، ستیاں آن جگا۔ احباب ذی وقار، گل سنیا جے، حدیث مصطفیٰ، جناب مصطفیٰ دے غلام، جناب لجپال حسین دعا پئے کردے نے، مولا، مولا، میرے نانا جی ٹر گئے نے، کوئی انج کر مولا، میرے صبر تے میرے دل نوں سکون واسطے، اللہ، مینوں نانے دی شکل ورگا کوئی لال عطا فرما دے۔ اللہ، میرے نانے دی شکل ورگا کوئی لال عطا فرما دے۔ ہر بڈھڑی ماں اپنی دھی واسطے دعا کردی، اللہ، میری بیٹی نوں بیٹا دے دے۔ ہر باپ دعا کردا ہے، مولا، میرے پتر نوں کوئی اولاد نرینہ عطا کر دے۔ اج ہر باپ دعا کردا ہے، مولا، میرے بیٹے دے گھر نوں خوشیاں تے آباد عطا کر دے۔ پھر وقت آ گیا، جناب حسین لجپال نوں افتخار، توجہ میرا ویر، جناب لجپال حسین کریم نوں اللہ نے چن توں سوہنا لال عطا فرمایا ہے۔ ہن غور کریا جے سرکار دے غلامو، اللہ تہاڈے آنسو قبول کرے میرے بابا جانی۔ جناب مولا حسین لجپال دے گھر دے اندر اللہ نے اک چن ورگا بیٹا عطا فرمایا ہے، جنہاں دی شکل میرے مصطفیٰ محمد ورگی ہے، جنہوں ہم شکل پیغمبر آکھیا جاندا ہے۔ اور میرے مرشد کریم، میرے جد امجد حضور حضرت سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ تعالیٰ، آپ نے خوبصورت قلم اٹھائی۔ جدوں اکبر تشریف لے کے آئے تے آپ نے چہرہ ویکھیا تے فرماندے کی نے؟ او چڑھ وے چنا۔ جیہڑے میرے پیر بھائی بیٹھے ہو، ضرور بولیا جے۔ چڑھ وے چنا اتے کر روشنائی، تیرا ذکر کریندے تارے۔ پھرن نمانے، جیویں لالاں دے ہنجارے۔ شالا کوئی پردیس نہ تھیوے، اتے ککھ جنہاں تھیں بھارے۔ او تاڑی مار اڈانا باہو، اسی آپ ہی اڈن ہارے۔ میں نیواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ، نعرۂ سلطانیہ۔ لجپال، لجپال۔ پیر سیاہ، پیر سیاہ۔ حسینیت۔ لجپال، لجپال۔ حسینیت، حسینیت، یزیدیت۔ میں نیواں ماشاءاللہ، ماشاءاللہ، آپ کی سماعت کا شکریہ۔ سبحان اللہ، کیا بات ہے۔ حافظ صاحب، میں گھنٹہ تے پڑھدا۔ حافظ صاحب، تہاڈا تے میں نوکر ہاں، کیونکہ میں تے جاننا، بھاویں کوئی جانے یا نہ جانے، تہاڈے اندر کی ہے۔ ہاں، سنو ذرا، میں نیواں، میں یا میں تے ہے جیہڑی مر جائے تے بندہ کمال ہو جاندا۔ میں، میں، میں نیواں، میرا مرشد اچا۔ جیہڑا مرشد والا بیٹھا ہو تے بولے نا سبحان اللہ۔ بن مرشداں دا ذمہ دار نہیں۔ اج ساڈا مرشد، ساڈا مولا حسین ہے۔ میں نیواں، میں ایویں کلے بابے نہ اکھواؤ، بولو نا، میں نیواں۔ میرا مرشد اچا، میں نیواں، او میرا مرشد اچا، تے میں اچیاں دے سنگ لائی۔ بھلا ہووے اوئے انہاں اچیاں دا باہو، جنہاں نیویاں نال نبھائی۔ جنہاں دا دل خوش ہے، سبحان اللہ آکھو بھرا۔ جنہاں دا کلیجہ ٹھنڈیا ہویا بابا جی، جنہاں دا کلیجے ٹھنڈ پئی، او آکھے۔ سبحان اللہ۔ بہت شکریہ آپ کا، بہت شکریہ آپ کا، آپ کی محبتوں کا شکریہ جوانوں، شکریہ سیالوی بھائیو، آپ کا شکریہ۔ میں قبلہ حافظ صاحب دا بھی حکم نامہ نال مننا تے اپنی گل بھی مکمل۔ لیکن مینوں سارا خیال ہے، مینوں سارا خیال ہے، او بندہ چنگا نہیں جیہڑا مہمان دی قدر نہیں کردا۔ میری سرکار دے غلامو، جناب امام علی اکبر آ گئے۔ گل اتھے ہی لالا، اتھے ہی نا گل، بھلیا تے نہیں، سبق بھلیا تے نہیں؟ کیوں بھائی، بھلیا تے نہیں؟ ہن اگلی گل سن۔ جی، جناب مولا امام علی اکبر پاک۔ کر لو گلاں، نہیں کدی کیتیاں، نہیں کیتیاں کدی۔ اینوں لاؤ پرے، باہر کڈھو اینوں۔ اینوں پتہ ہی نہیں کیہدا ذکر ہو رہیا ہے۔ مہربانی تہاڈی، تہاڈی مہربانی۔ مینوں بھاویں آئندہ بلاؤ نہ بلاؤ، پر مینوں ایہو جیہا مجمع نہیں چاہیدا جیہڑا حسین بادشاہ دے ذکر چ اپنیاں گلاں ماردا ہے۔ تہاڈی بڑی مہربانی، بڑی مہربانی۔ ادب سکھو میرے نبی دے غلامو۔ بہت ساریاں گلاں ہر ویلے کرنے آں، چر چر کرنے آں، پر کدی تے خدا دا خوف کھاؤ، جدوں پاکاں دا ذکر ہووے، اپنیاں گلاں چھڈ دیو، یا رسول دی گل کرو، یا حسین دی گل کرو، یا اصحاب۔ میرے نبی کریم علیہ السلام دے غلامو، غور فرماؤ۔ مینوں حکم نامہ استاد، میں سرائیکی چ پڑھاں گا، جملہ سمجھ آوے۔ جناب لجپال مولا امام اکبر پاک آ گئے۔ ہن ہولے جے پڑھدا پیاں۔ جناب مولا حسین پاک نوں مبارک ملی ہے۔ لجپال، مبارک ہوون، تہاڈے گھر اج پتر آ گیا ہے۔ ہیں؟ ہن ایماندار نے دسے، بھرا بیٹھے ہو، اللہ ہر بے اولاد نوں سوہنی اولاد دیوے۔ تے میرے دھیاں بیٹیاں بہناں بیٹھن، گھر دے وچ بیٹھیاں ہوسن، اتھاں بندہ وچ بیٹھا ہووے مجمع دے وچ، اولاد ہونی ہووے، اللہ دیوے، رحمت عطا کرے، نعمت عطا کرے، ہیں، اللہ نعمت عطا فرماوے، تے بندہ باہروں بھجدا آوے تے آکھے، لالا، تیکوں مبارک ہووے، تیرے گھر پتر جمے۔ خدا دی قسم، بندہ نعرہ تکبیر بلند کر کے گھر بھجدا ویسی، ایہو کجھ آکھسی، واہ مالک تیرا شکریہ، اج 14 سال دیاں دعاواں میریاں قبول ہو گئیاں، مینوں نعمت عطا فرما چھوڑی۔ میرا حسین مدینے دے بازار وچ، خبر پہنچی، لجپال، اللہ سئیں تہانوں لال عطا فرمائے۔ جناب مولا حسین لجپال کریم نوں اللہ نے لال عطا فرمائے۔ میں سفر بڑا لمبا کرنا، لیکن گلاں مختصر کرنیاں۔ میرے کریم آقا علیہ السلام دے غلام لجپال مولا حسین، لجپال مولا حسین اپنے گھر آئن۔ جیں ویلے گھر تشریف لے کے آئن، آؤن دی دیر ہوئی ہے، جناب امام علی اکبر دی ماں ایویں پتر چایا ہے، حسین دے بازو تے پچایا۔ سرائیکی بنا چا ساری اگر سمجھ آونے۔ سرکار دے غلامو، پتر چایا ہے، بازو تے رکھیا ہے۔ جناب امام علی اکبر دے بابے جیں ویلے اکبر نوں چایا، اے میں گل نہیں پیا کردا، تاریخ پڑھو میرے سرکار دے غلامو۔ جیں ویلے جناب علی اکبر دی ولادت تھئی ہے، آواز آئی ہے، حسین، ہن راضی ایں اساں نانے دی شکل ول؟ حسین، ہن راضی ایں اساں تینوں نانے دی شکل والا؟ قبلہ آواز بڑھا دے، شکریہ۔ اساں نانے دی شکل والا تینوں لال عطا فرمایا ہے، تیرے نانے دی شکل والا لال عطا فرمایا ہے۔ جیں ویلے حسین دے گھر دے اندر اج علی اکبر آ گئے، ہن اولاد والے بیٹھے ہو، ایویں باپ نے جھولی چ چایا، ہائے ہائے، جھولی چ چایا ہے، اکبر دا نک ڈٹھا ہے، اکھ ڈٹھی ہے، ہونٹھ ڈٹھے ہن، کن ڈٹھے ہن۔ اے اکبر دی ماں، اج مینوں انج پیا لگدا ہے جویں نانا محمد میرے گھر خود آ، میرا نانا محمد میرے گھر آ گئے، میرا نانا میرے گھر آ گئے۔ مبارکاں باد شروع ہو گئیاں۔ مدینے دے ہر یار مبارک دتی ہے، حضور دے ہر غلام مبارک چا دتی ہے۔ اج تھوڑی دیر گزری ہے، آسماناں توں فرشتے مبارک دین آ گئے۔ میرے گھر بچہ پیدا ہوئے، مبارک میرا یار افتخار دیوے۔ اج میرے گھر بچہ پیدا ہوئے، مبارک حافظ صابر حسین قادری صاحب دیون۔ اج میرے گھر بچہ پیدا ہوئے، مبارک قبلہ قادری صاحب دیون۔ اج میرے گھر بچہ پیدا ہوئے، مبارک میرا بھائی غلام شبیر مینوں دیون ونجے۔ اج میرے گھر بچہ پیدا ہویا، اج قادری صاحب مینوں مبارک دیون ونجن۔ واہ حسین، میں تیرے قدماں دی دھول توں قربان جاواں۔ آسمان دے فرشتے اج ٹولیاں بنا بنا کے تیرے اکبر دیاں تینوں مبارکبادیاں دین آ گئے نیں۔ رب دیاں مبارکاں، فرشتے مبارکاں پئے دیندن۔ مختصر پیا کرینا سرکار دے غلامو۔ جناب مولا امام علی اکبر پاک ہن سوچیندے بیٹھن، قبلہ، گل کی سوچ اچ اے؟ اج ہر بندے مبارک جا دتی ہے۔ اج میری بھین، میری ماں جئی، میری سکی بھین جناب سیدہ زینب مبارک دین نہیں آئی۔ او میرے دھیاں بیٹیاں بھیناں بیٹھیاں، ہن۔ او بھیناں دو موقع تے بڑیاں خوش ہوندیاں ہن۔ ہک موقع جداں بھرا دی شادی ہووے، یا دوجا موقع جدوں بھرا دے بچڑے جمن۔ اج جناب حسین دی شادی تے ہو گئیاں، اج اللہ پتر دتا ہے۔ سیدہ زینب مبارک دین نہیں آئیاں۔ بابا حوصلے نال سنیا جو ذرا، اولاد آلے بیٹھے آں۔ جدوں سیدہ زینب پاک دیگر ویلے، قاری صاحب، قبلہ قادری صاحب، دیگر the time ہویا، سیدہ زینب نے آ کے کنڈی کھٹکھٹائی ہے۔ میرے مولا حسین اکبر نال کھیڈدے پئے ہن۔ اج پتر دا کدی متھا پئے چم، توجہ ہے یار، سو گئے ہو؟ اج بیٹے دا متھا پئے چمدے ہن، کدی بیٹے دے رخسار پئے چمدے نے۔ جناب مولا حسین کریم اپنے لال نوں کھڈاندیاں کھڈاندیاں اچانک کنڈی کھٹکی ہے، دروازے تے دستک ہوئی ہے۔ آواز آئی، من دق الباب، کون ہے؟ آواز دین والی شخصیت بول کے آہندی ہے، میں بنت زہرا، میں خاتون جنت دی بیٹی ہاں۔ او دھیاں والیا، او جدوں بھیناں بھرا دے بوہے تے آندیاں ہن، بھرا غیرت مند ہووے تے دھیاں نوں اندر بلا لیندا ہے۔ اگر شرابی نشئی ہووے، نہ اوہنوں اپنی دھی دا حیا ہے، نہ کسے دی دھی دا حیا ہے، اوہنے اپنی بھین دا کی ادب کرنا ہے؟ ہن میرے ول وکھائے، خدا واسطے، ہتھ بدھے ہوئے نے۔ جناب مولا حسین ہک ہتھ تے جناب اکبر پاک نے، دوجے ہتھ نال انج کنڈی کھولی ہے تے سامنے بتول دی بچڑی آ گئی۔ ہن بھرا ایویں باہواں کھولیاں نے، ایویں بھرا بھین نوں سینے نال لایا ہے۔ قبلہ حسین رو پئے۔ اج بھین پچھدی ہے پئی، لالا، اج رونے کیوں ہو؟ فرمایا، میری بھین، مینوں اک درد یاد آ گیا، اج اک مینوں دکھ یاد آ گیا۔ فرمایا، بھائیا، کاہدا دکھ ہے؟ فرمایا، میری بھین، صبح توں لے کے شام ہو گئی ہے، میں تیریاں راہواں تکدا بیٹھا، کدوں میری بھین آوے، مینوں مبارک دیوے، کدوں میری بھین آوے، مینوں مبارک دیوے۔ ہن قبلہ تہاڈی نظر اک جملہ پیا کرینا۔ اج بھین بھرا دا متھا چمیا ہے۔ فرمایا، لالا، رو نہ۔ حسین بول کے آہدن، میری بھین، اج میری ماں ہووے ہا۔ میری ماں ہووے ہا، مینوں مبارکاں دیوے ہا۔ اللہ دی قسم ہے دوستو، او ٹھنڈے سو خوبصورت علاقے والیو، اے مدینے دی ہوا گواہ ہو گئی ہے۔ اج دی محفل بتول دے بچڑے قبول فرما۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ، لجپال، لجپال، پیر سیال، پیر سیال، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، نعرۂ حیدری، حیدری۔ آؤ میرے لجپال نبی دے غلامو، اپنی تار نہ ٹٹے، کیونکہ ہن تار ہور جڑ گئی ہے۔ آؤ میرے سرکار دے غلامو، توجہ ہے تے سبحان اللہ دی آواز۔ میرے محمد دے در دے فقیرو، بولو نا سبحان اللہ۔ میں یا میں تے ہے جیہڑی مر جائے تے بندہ کمال ہو جاندا۔ میں، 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 میں نیواں، میرا مرشد اچا۔ جیہڑا مرشد والا بیٹھا ہو تے بولے نا سبحان اللہ۔ بن مرشداں دا ذمہ دار نہیں۔ اج ساڈا مرشد ساڈا مولا حسین ہے۔ میں نیواں، میں ایویں کلے بابے نہ اکھواؤ، بولو نا میں نیواں۔ میرا میرا مرشد اچا، میں نیواں، او میرا مرشد اچا، تے میں اچیاں دے سنگ لائی۔ بھلا ہووے اوئے انہاں اچیاں دا باہو، جنہاں نیویاں نال نبھائی۔ جنہاں دا دل خوش ہے، سبحان اللہ آکھو بھرا۔ جنہاں دا کلیجہ ٹھنڈیا ہویا بابا جی، جنہاں دا کلیجے ٹھنڈ پئی، او آکھے سبحان اللہ۔ بہت شکریہ آپ کا، بہت شکریہ آپ کا، آپ کی محبتوں کا شکریہ جوانو، شکریہ سیالوی بھائیو، آپ کا شکریہ۔ میں قبلہ حافظ صاحب دا وی حکم نامہ نال مننا تے اپنی گل وی مکمل۔ لیکن مینوں سارا خیال ہے، مینوں سارا خیال ہے، او بندہ چنگا نہیں جیہڑا مہمان دی قدر نہیں کردا۔ میری سرکار دے غلامو، جناب امام علی اکبر آ گئے۔ گل اتھے ہی لالا، اتھے ہی نا گل، بھلیا تے نہیں؟ سبق بھلیا تے نہیں؟ کیوں بھائی، بھلیا تے نہیں؟ ہن اگلی گل سنیں جی۔ جناب مولا امام علی اکبر پاک۔ کر لو گلاں، نہیں کدی کیتیاں، نہیں کیتیاں کدی۔ اینوں لاؤ پرے، باہر کڈھو اینوں۔ اینوں پتہ ہی نہیں کیہدا ذکر ہو رہیا۔ مہربانی تہاڈی، تہاڈی مہربانی۔ مینوں بھاویں آئندہ بلاؤ نہ بلاؤ، پر مینوں ایہو جیہا مجمع نہیں چاہیدا جیہڑا حسین بادشاہ دے ذکر چ اپنیاں گلاں ماردا ہے۔ تہاڈی بڑی مہربانی، بڑی مہربانی۔ ادب سکھو میرے نبی دے غلامو۔ بہت ساریاں گلاں ہر ویلے کرنے آں، چر چر کرنے آں، پر کدی تے خدا دا خوف کھاؤ۔ جدوں پاکاں دا ذکر ہووے، اپنیاں گلاں چھڈ دیو، یا رسول دی گل کرو، یا حسین دی گل کرو، یا اصحاب۔ میرے نبی کریم علیہ السلام دے غلامو، غور فرماؤ۔ مینوں حکم نامہ استاد دا، میں سرائیکی چ پڑھاں گا، جملہ سمجھ آوے۔ جناب لجپال مولا امام اکبر پاک آ گئے۔ ہن ہولے جے پڑھدا پیاں۔ جناب مولا حسین پاک نوں مبارک ملی ہے۔ لجپال، مبارک ہوونے، تہاڈے گھر اج پتر آ گیا ہے۔ ہیں؟ ہن ایمانداری نال دسے بھرا بیٹھے ہو، اللہ ہر بے اولاد نوں سوہنی اولاد دیوے۔ تے میریاں دھیاں بیٹیاں بہناں بیٹھن، گھر دے وچ بیٹھیاں ہوسن، اتھاں بندہ وچ بیٹھا ہووے مجمع دے وچ، اولاد ہونی ہووے، اللہ دیوے، رحمت عطا کرے، نعمت عطا کرے، ہیں، اللہ نعمت عطا فرماوے، تے بندہ باہروں بھجدا آوے تے آکھے، لالا، تیکوں مبارک ہووے، تیرے گھر پتر جمے۔ خدا دی قسم، بندہ نعرہ تکبیر بلند کر کے گھر بھجدا ویسی، ایہو کجھ آکھسی، واہ مالک تیرا شکریہ، اج 14 سال دیاں دعاواں میریاں قبول ہو گئیاں، مینوں نعمت عطا فرما چھوڑی۔ میرا حسین مدینے دے بازار وچ، خبر پہنچی ہے، لجپال، اللہ سئیں تہانوں لال عطا فرمائے۔ جناب مولا حسین لجپال کریم نوں اللہ نے لال عطا فرمائے۔ میں سفر بڑا لمبا کرنا ہے، لیکن گلاں مختصر کرنیاں۔ میرے کریم آقا علیہ السلام دے غلامو، لجپال مولا حسین، لجپال مولا حسین اپنے گھر آئن۔ جیں ویلے گھر تشریف لے کے آئن، آؤن دی دیر ہوئی ہے۔ جناب امام علی اکبر دی ماں ایویں پتر چایا ہے، حسین دے بازو تے پچایا۔ سرائیکی پڑھاں چا ساری اگر سمجھ آونے۔ سرکار دے غلامو، پتر چایا ہے، بازو تے رکھیا ہے۔ جناب امام علی اکبر دے بابے جیں ویلے اکبر نوں چایا، اے میں گل نہیں پیا کردا، تاریخ پڑھو میرے سرکار دے غلامو۔ جیں ویلے جناب علی اکبر دی ولادت تھئی ہے، آواز آئی ہے، حسین، ہن راضی ایں اساں نانے دی شکل والا؟ حسین، ہن راضی ایں اساں تینوں نانے دی شکل والا؟ قبلہ آواز بڑھا دے، شکریہ۔ اساں نانے دی شکل والا تینوں لال عطا فرمایا ہے، تیرے نانے دی شکل والا لال عطا فرمایا ہے۔ جیں ویلے حسین دے گھر دے اندر اج علی اکبر آ گئے، ہن اولاد والے بیٹھے ہو، ایویں باپ نے جھولی چ چایا، ہائے ہائے، جھولی چ چایا ہے، اکبر دا نک ڈٹھا ہے، اکھ ڈٹھی ہے، ہونٹھ ڈٹھے ہن، کن ڈٹھے ہن۔ اے اکبر دی ماں، اج مینوں انج پیا لگدا ہے جویں نانا محمد میرے گھر خود آ، میرا نانا محمد میرے گھر آ گئے۔ میرا نانا میرے گھر آ گئے۔ مبارکاں باد شروع ہو گئیاں۔ مدینے دے ہر یار مبارک دتی اے، حضور دے ہر غلام مبارک چا دتی اے۔ اج تھوڑی دیر گزری اے، آسماناں توں فرشتے مبارک دین آ گئے۔ میرے گھر بچہ پیدا ہویا، مبارک میرا یار افتخار دیوے۔ اج میرے گھر بچہ پیدا ہویا، مبارک حافظ صابر حسین قادری صاحب دیون۔ اج میرے گھر بچہ پیدا ہوئے، مبارک قبلہ قادری صاحب دیون۔ اج میرے گھر بچہ پیدا ہوئے، مبارک میرا بھائی غلام شبیر مینوں دیون ونجے۔ اج میرے گھر بچہ پیدا ہویا، اج قادری صاحب مینوں مبارک دیون ونجن۔ واہ حسین، میں تیرے قدماں دی دھول توں قربان جاواں۔ آسمان دے فرشتے اج ٹولیاں بنا بنا کے تیرے اکبر دیاں تینوں مبارکبادیاں دین آ گئے نیں۔ رب دیاں مبارکاں، فرشتے مبارکاں پئے دیندن۔ مختصر پیا کرینا سرکار دے غلامو۔ جناب مولا امام علی اکبر پاک ہن سوچیندے بیٹھن، قبلہ، گل کی سوچ اچ اے؟ اج ہر بندے مبارک چا دتی اے۔ اج میری بھین، میری ماں جئی، میری سکی بھین جناب سیدہ زینب مبارک دین نہیں آئی۔ او میریاں دھیاں بیٹیاں بھیناں بیٹھیاں ہن۔ او بھیناں دو موقع تے بڑیاں خوش ہوندیاں ہن۔ ہک موقع جداں بھرا دی شادی ہووے، یا دوجا موقع جدوں بھرا دے بچڑے جمن۔ اج جناب حسین دی شادی تے ہو گئیاں، اج اللہ پتر دتا اے، سیدہ زینب مبارک دین نہیں آئیاں۔ بابا حوصلے نال سنیا جے ذرا، اولاد آلے بیٹھے آں۔ جدوں سیدہ زینب پاک دیگر ویلے، قاری صاحب، قبلہ قادری صاحب، دیگر the time ہویا، سیدہ زینب نے آ کے کنڈی کھٹکھٹائی اے۔ میرے مولا حسین اکبر نال کھیڈدے پئے ہن۔ اج پتر دا کدی متھا پئے چم، توجہ ہے یار، سو گئے ہو؟ اج بیٹے دا متھا پئے چمدے ہن، کدی بیٹے دے رخسار پئے چمدے نیں۔ جناب مولا حسین کریم اپنے لال نوں کھڈاندیاں کھڈاندیاں اچانک کنڈی کھٹکی ہے، دروازے تے دستک ہوئی ہے۔ آواز آئی، من دق الباب، کون ہے؟ آواز دین والی شخصیت بول کے آہندی ہے، میں بنت زہرا، میں خاتون جنت دی بیٹی ہاں۔ او دھیاں والیا، او جدوں بھیناں بھرا دے بوہے تے آندیاں ہن، بھرا غیرت مند ہووے تے دھیاں نوں اندر بلا لیندا ہے۔ اگر شرابی نشئی ہووے، نہ اوہنوں اپنی دھی دا حیا ہے، نہ کسے دی دھی دا حیا ہے، اوہنے اپنی بھین دا کی ادب کرنا ہے۔ ہن میرے ول وکھائے، خدا واسطے، ہتھ بدھے ہوئے نیں۔ جناب مولا حسین ہک ہتھ تے جناب اکبر پاک نیں، دوجے ہتھ نال انج کنڈی کھولی ہے تے سامنے بتول دی بچڑی آ گئی۔ ہن بھرا ایویں باہواں کھولیاں نیں، ایویں بھرا بھین نوں سینے نال لایا ہے۔ قبلہ حسین رو پئے۔ اج بھین پچھدی ہے پئی، لالا، اج رونے کیوں ہو؟ فرمایا، میری بھین، مینوں اک درد یاد آ گئے، اج اک مینوں دکھ یاد آ گئے۔ فرمایا، بھائیا، کاہدا دکھ ہے؟ فرمایا، میری بھین، صبح توں لے کے شام ہو گئی ہے، میں تیریاں راہواں تکدا بیٹھا، کدوں میری بھین آوے مینوں مبارک دیوے، کدوں میری بھین آوے مینوں مبارک دیوے۔ ہن قبلہ تہاڈی نظر اک جملہ پیا کرینا۔ اج بھین بھرا دا متھا چمیا ہے۔ فرمایا، لالا رو نہ۔ حسین بول کے آہندن، میری بھین، اج میری ماں ہووے ہا۔ میری ماں ہووے ہا، مینوں مبارکاں دیوے ہا۔ اللہ دی قسم ہے دوستو، او ٹھنڈے سو خوبصورت علاقے والیو، اے مدینے دی ہوا گواہ ہو گئی ہے۔ اج دی محفل بتول دے بچڑے قبول فرما۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق۔ امام، اپنی تار نہ ٹٹے، کیونکہ ہن تار ہور جڑ گئی اے۔ آؤ میری سرکار دے غلامو، توجہ ہے تے سبحان اللہ دی آواز۔ ارے محمد دے در دے فقیرو، بولو نا سبحان اللہ۔ جناب مولا حسین لجپال کریم علیہ السلام نے اپنی بھین نوں پچھیا، میری بھین، اج دیر نال کیوں آئی ایں؟ فرمایا، لالا، میں سوچیندی بیٹھی ہامی کہ ونجاں بھرا کول کیہڑی شے منگاں۔ جناب مولا حسین آہدن، منگ کیا منگنا ای؟ اج منگ کیا منگنا ای؟ بابا سیالوی سنائے ذرا، اج منگ کیا منگنا ای؟ جناب مولا حسین کریم علیہ السلام دی بہن سیدہ زینب سلام اللہ علیہا علی دی لخت جگر بول کے آہندی اے، لالا، تینوں تے پتہ اے نا، میری ماں نے مینوں منگن دا ول سکھایا ای نہیں۔ میرے بابے نے مینوں منگن دا ول سکھایا ای نہیں۔ میں کی منگنا اے؟ جناب مولا حسین آہدن، نا میری بھین، ہر بھین دی خواہش ہوندی اے کہ پھر، میری توجہ ہے یا کوئی نہ؟ میری آواز پہنچدی پئی اے یا کوئی نہ؟ اگر آ رہی ہے تو سبحان اللہ آکھو مولا حسین دے۔ اللہ آپ کو سلامت رکھے۔ میرے بھائی غلام شبیر صاحب، توجہ فرماؤ ذرا۔ جناب لجپال مصطفیٰ کریم علیہ السلام دے شہزادے اپنی بھین نوں جپھا ماریا اے۔ فرمایا، منگ کیا منگنا چاہنی ایں؟ بھیناں بھراواں کول منگدی ہن۔ توجہ قبلہ۔ فرمایا، منگ کیا منگنا چاہندی ہو؟ فرمایا، بھائیا، اج میں منگاں، توں عطا کریسیں۔ فرمایا، توں منگ کے دیکھ، سخی دا پتر آں، جو منگسیں اوہو ای عطا کر چھوڑیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ سخی دا بیٹا واں، سخی دا باپ، سخی دا پتر آں۔ میرا نانا وی سخی اے، میری ماں وی سخی اے، میرا بابا علی وی سخی اے۔ اج جو منگسو عطا کر چھوڑیساں۔ ہن سٹیج والے بھراواں دی نظر، سیدزادیاں کول دعا گھن کے بس اجازت پیا چاہندا۔ جناب مولا حسین کریم نے جیں ویلے بھین نوں ایہہ گل کیتی اے، اج بھین آہدی اے، لالا، اگر دیونا ای چاہنا ایں، مبارکی وچ ایہو اکبر عطا فرما دے۔ ہائے ہائے، منگیا تے کی منگیا یار؟ ہیں؟ توجہ ہے؟ منگیا تے کی منگیا؟ علی اکبر ای منگ لیا، جیہدے واسطے حسین لجپال دعا منگدا رہیا اے۔ علی اکبر منگ لیا تے سرائیکی دے شہر قلم چائی۔ اجازت ہووے تے پڑھاں چا، جاگدے بیٹھے ہو؟ جاگدے بیٹھے تو سبحان اللہ دی گونج پے جائے نا اک واری۔ ماشاءاللہ، حسین بادشاہ راضی ہونے۔ اج بھین منگدی کیا ہے؟ مبارک دے کے حافظ صابر صاحب توجہ فرمائے میرے قبلہ۔ جناب حسین لجپال دی بھین مبارک دے کے آہدی اے، لکھ وار مبارک آپ نوں ہووے، اے صاحب رسول اللہ دا۔ لکھ وار مبارک آپ نوں ہووے، اے صاحب رسول اللہ دا، ہم شکل نبی رب پتر دتا ہی، ہے لکھ احسان خدا دا۔ دے عوض مبارک بھابی دے، ایہو دے چا چن زہرا دا، جڈاں مسئلہ سی گھر واپس دیساں، ہویا وعدہ بھین بھرا دا۔ چاچا، اللہ تیرے آنسو قبول۔ خدا دی قسم ہے، اے ہن میرے ول ویکھو عظیمیاں، میرے مولا حسین پاک نے ایویں اپنی جھولی چوں لال چائے، سیدہ کونین دے ہتھاں وچ دتا نے۔ بابا جانی، سیدہ کونین دے ہتھاں وچ۔ نوجوان بھائیو، میریاں بہناں، میریاں ماواں، اج ہر ماں اپنا پتر اپنے پتر نوں پھڑاندی ہے، ہر بی بی اپنے خاوند نوں اپنا بیٹا پھڑاندی ہے، ہر بھین اپنے بھائی نوں لال پھڑاندی ہے۔ لیکن رب کعبہ دی قسم ہے، حسین دا علی اکبر دیونا وی وکھرا ہے تے سیدہ دا لیونا وی وکھرا ہے۔ سیدہ دا لیونا وی وکھرا ہے۔ اے انج جو بھرا جو دتا ہے نا، اے ہن میرے ول سیالوی بھائیو، ہک پردہ، دوجا پردہ، تیجا پردہ۔ تہانوں سمجھ نہیں آئی، تسیں ستی قوم بیٹھے ہو۔ تیجا پردہ، تساں آہندے مولوی شعر سناوے تے کمال ہووے، ہیں؟ تیجا پردہ۔ جدوں تیجا پردہ جناب سیدہ زینب پاک نے اپنے بھتیجے دے منہ تے دتا ہے، جناب حسین لجپال بول پئے، فرمایا، میری بھین، مینوں ہک گل دا جواب تے دتی جا، اکبر دا چہرہ کیوں پئی ڈھکینی ایں؟ فرمایا، لالا، تاں پئی ڈھکینی آں، ایڈا سوہنا اے، کہیں بد نظر دی نظر ہی نہ لگ جاوے۔ ہن وقت دی میرے کول ٹائم نہیں ہے، ورنہ میں پوری گل، پورا آپ دا مقام، شہادت آپ دی سناندا تے پھر مینوں 1 گھنٹہ چاہیدا۔ لیکن سن 61 ہجری آئی، جناب سیدہ کائنات مولا حسین پاک دے شہزادے نوں لے کے جیں ویلے ٹریاں نا، تے مولا حسین پاک ہک قدم سیدہ پاک دا اندر ہے، ہک باہر ہے، تے مولا حسین پاک رو پئے، اکھاں چوں اتھروں۔ تے جناب سیدہ دوڑ کے پچھے آئیاں، بھائیا، اے پتر دتے ای تاں رونا ایں؟ فرمایا، نہیں بھین، میں کسے نال ایہدا پہلے وعدہ کر بیٹھا ہمی، پر سخی دا پتر آں، بھین آئی ہے، خالی نہیں موڑیا۔ اے ہتھ بنھے نے، تے سبق ملیا حسین پاک کوں۔ او جیں ویلے کوئی دکھاں تے درداں دی ماری بھین بھرا دے بوہے تے آ جائے، کدی خالی نہ موڑیں۔ کنیاں میریاں بیٹیاں، کنیاں میریاں بہناں اپنے بھائیاں دے دروازے تے مان لے کے جاندیاں۔ اوئے بھرا 5 روپیے وی نہ دیوے نا، تے دھی نوں صرف بھین دے سر تے ہتھ رکھ کے خوش ہو کے مل پوے نا، تے بھین راضی ہو جاندی ہے، بھرا نے مینوں پیار تے دے چھوڑیا نا۔ تے جیہڑا بھرا بھیناں کول حصے ونڈن جا کے کھلووے، اوہنے کی پیار دینا؟ لیکن پیار والی گل، پیار والا جملہ۔ جناب مولا حسین پاک، وقت گزر گیا، سن 61 ہجری آئی، 10ویں محرم دا دیہاڑا۔ شاہ جی، گھر والے گھر دی گل جاندے نے، اسی کون۔ 10ویں محرم دا دن، سن 61 ہجری، جناب مولا حسین لجپال غازی عباس نوں اٹھا کے خیمے چ لے آئے۔ میرے حسین صبر دی تلقین کیتی، قرآن پاک پڑھیا۔ حسین قرآن کھول کے بیٹھا ہے، سورۃ یاسین دی تلاوت جاری ہے۔ سبحان اللہ۔ تلاوت سورۃ یاسین جاری ہے۔ میرے ویر، اللہ تہاڈے آنسو قبول کرے میرے بھائی۔ اللہ دی قسم ہے، میں کوئی ڈرامے گیری نہیں کر رہیا تہاڈے سامنے۔ جس حسین دے تسی غلام ہو، میں اسے در دا نوکر۔ کریم آقا نبی کریم دے غلامو، جناب مالک مولا حسین لجپال قرآن دی تلاوت جاری ہے۔ اچانک قبلہ قادری صاحب خیمے دا پردہ سرکیا ہے۔ حسین لجپال نے انج نگاہ حسینی نال ویکھیا تے ہم شکل مصطفیٰ، تڑپ جاؤ گے گل سن کے، ہم شکل پیغمبر انج ہتھ بنھ کے کھلوتا ہے۔ میرے حسین جلدی نال قرآن بند کیتا ہے تے پتر نوں سینے نال لا کے فرمایا، پتر ہتھ نہ بنھ، تیرے ہتھ میرے نانے مصطفیٰ ورگے نے۔ تیری شکل میرے مصطفیٰ ورگی ہے، ہتھ نہ بنھ۔ کی آہنا ہے بابا؟ یزیدی سامنے بھونکدا ہے پیا، شمر بکواس کر رہیا ہے۔ حسین تیری غیرت سوں گئی ہے۔ علی اکبر رو کے آہندے، بابا، جب تک جس باپ دا بیٹا اکبر جیہاں جوان موجود ہووے، او باپ طعنے ساہوے؟ اج تے پیو نوں تھپڑ پئے وجدے ہوندے نے، منڈا گلی وچ کھلو کے ویہندا۔ مینوں مالک دی قسم ہے، میں اکھاں نال ویکھیا۔ پنڈ دا چودھری پیو چٹی داڑھی والے داڑھی نوں پھڑ کے تھپڑ پیا ماردا۔ بیٹا گلی چ کھلو کے ویندا پیا۔ ادب سکھ میرے حسین دے گھرانے توں، ادب سکھ اکبر پاک توں۔ میرے سرکار دے غلامو، میرے اکبر پاک نوں میرے مولا حسین سینے نال لایا، سینے نال لا کے فرمایا، بیٹا کدے جاؤں ہے؟ عرض کیتی، بابا جدے غازی گیا ہے، اتھے میں جانا ہے۔ جناب مولا حسین فرمایا، میں تینوں کنے اجازت دیونی اے؟ جا اپنی پھپھو کول اجازت منگ، جنہیں 18 سال پردیاں چ پالیا ای۔ اج پھپھیاں ماواں وجا، پھپھیاں نوں بھتیجے دھکے مار کے گھروں کڈھدے نیں۔ پیو دے کول مرلہ زمین لین آئی اے، مر جانا ای، 70 من مٹی تھلے جانا اے، ککھ نہیں لا کے جانا۔ حساب کتاب دے کے جا، دھیاں دے حقوق کھا کے نہ جا، دھیاں نال لڑ کے نہ جا۔ اج دھیاں بیٹیاں نوں راضی کر کے جا، خدا راضی ہوسیا، مدینے والا مصطفیٰ راضی ہوسیا۔ حضرات، میرے حسین نے اک اک پھل قربان کر کے مالک دی بارگاہ چ ایہا گل کیتی، مالک ہن راضی ایں؟ حافظ صاحب، جیں ویلے اکبر پاک شہید ہو کے میرا حسین لجپال لے کے آ گئے، حسین لجپال نے دعا واسطے ہتھ چا اٹھائے، یا اللہ، میں تیرے کول کجھ نہیں منگدا۔ مالکا، جو سی میں دے دتا ای۔ مالکا، کجھ نہیں منگدا۔ ہک گل دی گل کرنا تے توں وعدہ کر، اج میرے اکبر دے خون دا ہی بدلہ دینا چاہنا ایں تے میرے نانے دے گناہگار امتیاں دی بخشش فرما دے، حسین راضی ہو جائے گا۔ اگر حسینی بیٹھے تے آخری واری جملے، اللہ تیری محبتاں نوں سلامت رکھے، ماشاءاللہ۔ محفل مدینہ مدینہ ہو گئی اے۔ آکھو ذرا، زمین و آسمان میں حسین سا۔ میں اپنے بھائیاں نوں منت کردا، اے ہن منت کرنا، ہتھ جوڑ کے منت کرنا، ایہو شعر میں نہ پڑھ چھڈو تاکہ تہاڈی محبتاں نوں میں سلام کردا چلا جاواں، حسین نوں سلام ہو جائے۔ زمین و آسمان میں حسین سا۔ اگر ہے تے ہتھ نہ چکنا، نہیں ہے تے پھر ہتھ چک کے آکھو، شرماؤ چھوڑو۔ زمین و آسمان میں حسین کوئی نہیں۔ زمین سلامت رہیں آپ۔ زمین و آسمان میں حسین سا کوئی نہیں، خدا کے اس جہان میں حسین سا کوئی نہیں۔ قبلہ قادری صاحب، ہر بندے دا ہتھ کیچ کرنا، میں سیڑھی چیک کراں گا، کیہڑا کیہڑا حسینی اے جیہڑا بولدا بیٹھا اے۔ زمین و آسمان میں حسین سا کوئی نہیں۔ خدا کے اس جہان میں حسین سا کوئی نہیں۔ لکھے گا کون، لکھے گا کون اس طرح شہادتوں کی داستان؟ کسی کے خاندان میں حسین سا کوئی نہیں۔ کسی کے خاندان میں حسین سا کوئی نہیں۔ کسی ہک جملہ، جنہاں نوجواناں، جنہاں میرے ویراں، جنہاں بھائیاں، انہاں بچیاں محفل دا اہتمام کیتا، انہاں دی نذر، ہک جملہ کر کے جا رہیا ہاں۔ اے لکھیا وی میں آپ اے، پڑھدا وی میں آپ پیا۔ جملہ سنو ذرا، اک ماہیا اے میرے حسین دا، کوئی گلاب دا پھل ماہیا۔ ہاں، ہاں، کوئی گلاب دا پھل ماہیا، حسین دے اک پاسے، نہیں او اکبر دا وے مل ماہیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اکبر دا وے مل ماہیا، کوئی چٹا وی بدام سی۔ سبحان اللہ۔ کوئی چٹا وی، ہاں، چٹا وی بدام ہوسی، او جیوندیاں میں تیری ہاں، مویاں مٹی وی غلام ہوسی۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ حسین، واہ حسین۔ پنج واری بول چھڈو، چھٹے واری چھٹی۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ واہ حسین، واہ حسین۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ واہ حسین، واہ حسین۔ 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 اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ یا حسین، یا حسین۔ واہ حسین، واہ حسین۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ حسین، واہ حسین۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، میں نے مانا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، اک بولتا قرآن حسین ابن علی ہے۔ میں نے مانا، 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 مانا۔ میں نے مانا کہ مسلمانوں کی پہچان ہے کلمہ، پر کلمے کا بھی نگہبان حسین۔ نعرۂ حیدری۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کیا بات۔ سب حضرات ادھر بیٹھے، سید برادران آ رہے ہیں، آپ کو حسین کا واسطہ، آپ ادھر ہی بیٹھ جائیں اور دعا مانگ کے سارے جائیں۔ علامہ صاحب ادھر ہی ہیں اور سید برادران کو سن کے جانا ہے۔ نعرۂ تکبیر۔ بھائی سب حضرات بیٹھ جائیں نیچے، آپ کی بہت مہربانی ہوگی۔ اللہ اکبر۔ بہہ ونجو یار، میں جاؤں نہیں، میں مڑ تقریر کروں بھائی۔ علامہ صاحب ادھر ہی بیٹھے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ سلطانیہ، لجپال، لجپال، پیر سیال، پیر سیال، نعرۂ حیدری۔ بھائی دا حکم، اک شعر۔ نبی کا گھرانہ حسین ابن علی۔ کیا بات۔ نبی کا گھرانہ بڑی شان والا ہے، آستانہ بڑی شان والا، نبی کا